حضرت یوسف سوال کردے نے میرے پراو مینوں کیوں مار دے پے جے مارن دی وجہ کی ہے لے کے تے بڑے پیار نال آئے سی لے کے تے بڑیاں محبتاں نال آئے سی ہن تواڈے پیار کڑے پاسے چلے گئے نے ہن تواڈیاں محبتاں کڑے پاسے چلیاں گئیاں یہودا بڑا خیر خواہ سی او کہن لگیا یار انج نہ مارو بھرا نوں کیوں مار دے جے انج کیوں ظلم پہ کر دے جے کہ یہودا مڑ کے ویکھو ابے روندے تائی کہے یہودا مڑ کے ویکھو ابے روندے تائیں ترس کرو چھڑ دیو یوسف کام میں چنگا نائی الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني فهما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون صدق اللہ العظیم الہی تو کریم ہے تو رحیم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا ہم کو تیرے کرم پہ یقین ہے الہی تمنا ہے کہ دنیا میں کچھ کام کر جاؤں الہی توفیق اگر مل جائے خدمت اسلام کر جاؤں ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر ہے جس اللہ نے سانو اشرف المخلوقات بنایا اور پوری کائنات دا نظام چلا رہے ہیں درود و سلام امام کائنات پوری کائنات دے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے ہے حضرات محترم آج دا عظیم الشان خطبہ جمعہ مبارک جماعتی احباب انہاں دی فرمائش انہاں دی محبت جس عنوان نو میں شروع کرنا چاہنا او 12واں پارہ سورت کا نام ہے سورت یوسف علیہ السلام حضرات سورت یوسف دے اندر خالق کائنات نے بہت اہم سبق بیان فرمائے نے ایک کوئی عام قصہ کہانی نہیں جڑا اسی گھراں دے اندر سننے سنانے ہیں ایو قصہ ہے جنہوں اللہ نے احسن القصص کیا ہے اچھا قصہ اور بہترین قصہ کیا ہے سورت یوسف دا تعارف دے اندر 111 آیات نے اور 12 رکوع تے مشتمل سورت ہے اور 12ویں پارے دے اندر شروع ہو رہی ہے 13ویں پارے تک جا رہی آج میں حضرت یوسف علیہ السلام دا پہلا حصہ ایک حصہ تواڈے سامنے گوش گزار کرانگا اور باقی مسلسل انشاءاللہ آئندہ خطبات دے اندر تسلسل دے نال بیان ہوتا رہے گا جتنے بھی جمعے اس تے لگے انشاءاللہ 4 یا 5 ہون مکمل سیرت یوسف علیہ السلام انشاءاللہ بیان کی دی جائے گی
حضرات ایدہ مقام اور مرتبہ بہت ہی زیادہ ہے، اور ایدہ شان نزول اللہ نے کس موقع دے اس سورت کو نازل فرمایا اور کیوں نازل فرمایا؟ مکہ دے اندر محبوب کائنات آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اس سورت نو اللہ ذوالجلال نے نازل فرمایا ہے۔ جدوں مکے والے امام کائنات دے مخالف ہو چکے سے، پوری کائنات دے سردار دیاں مخالفتہ کرتے سے، اللہ فرماتے نے میرے سونیا محبوبہ تسی پریشان نہیں ہونا، مکے والے تانوں ستا رہے نے، تانوں ازمیشہ مبتلا کر رہے نے، تواڈے تے تکلیفاں آ رہی ہیں، تسی پریشان نہیں ہونا۔ اللہ ذوالجلال نے فرمایا کہ سونیا محبوبہ میں اس صورت اس واسطے نازل کر رہے ہیں، اے تے تواڈے رشتہ دار نے، اے تے تواڈے قریبی نے، تواڈے نال زیادتیاں کر رہے نے، ظلم کر رہے نے۔ ایک پاسے او پیغمبر او دی سیرت نو سامنے رکھو جنہوں حضرت یوسف علیہ السلام دے نام تو یاد کیتا جاندہ ہے، او یوسف پیغمبر جنہوں سکیاں پراواں نے کٹیا تے ماریا، باپ تو جزا کیتا کنویں دے اندر سٹیا۔ اے میرے سونیا محبوبہ جدوں کو دکھ آ جائے، پریشانی آ جائے، او تو اس صورت نو سامنے رکھ لیا کرو، تواڈے دکھ دور ہو جان گے، تواڈیاں تکلیفاں دور ہو جان گیاں۔ تانوں تو تواڈے رشتہ دار تنگ کردے نے، قریبی رشتہ دار تنگ کردے نے، لیکن ایک پاسے پیغمبر ہے، پیغمبر زادہ ہے حضرت یوسف علیہ السلام، رشتہ دار نہیں، سکے پرا دشمن بن گئے، سکے پرا تکلیفاں دین تے مجبور ہو گئے۔ ایدی وجہ کی سی، سبب کی سی؟ حضرات امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کفار مکہ تنگ کر دے، مختلف قسم دے سوالات کر کے یہود کہن لگے کفار مکہ نو کہ سوال کرو امام کائنات دے کولوں، اگر تے اللہ دا سچا نبی ہویا تے جواب دے دے گا، اگر اللہ دا سچا نبی نہ ہویا تے پھر ہیلے بانے لبے گا۔ یعنی امام کائنات نو پریشان کرن واسطے مختلف قسم دے سوال کر دے کہ سونے محبوب پیغمبر نو سوال کرو کہ حضرت یوسف علیہ السلام دا خاندان تے کنان اندر موجود سی، مصر اندر کمیں چلا گیا؟ امام کائنات نو مختلف قسم دے سوال کر کے پریشان کرنیاں کوششاں کرن والے کفار مکہ، اور امام کائنات مجبور ہوئے مکہ چھڑ کے مدینہ گئے۔ کس وجہ تو لوگاں نے ستایا، لوگاں نے ازمیشہ اندر مبتلا کیتا، پریشان کیتا پوری کائنات دے سردار نو، اور اللہ ذوالجلال نے میرے محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حوصلہ دیتا کہ اے سونیا محبوبہ تسی اے سورت پڑھ لو، تواڈے سارے دکھ دور ہو جان گے، ساریاں پریشانیاں دور ہو جان گیاں۔ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والی سورت مکے اندر نازل ہوئی، اور اس موقع تے نازل ہوئی جدو امام کائنات نو ستایا جا رہا ہے، ازمیشہ اندر مبتلا کیتا جا رہا ہے، اور ایدہ مقام کی سورت یوسف دا مقام کیے۔ ذرا توجہ نہ سن دے جایا جے، میں بڑی محنت دے نال تواڈے سامنے موتی کٹھے کر کے لے آیا، اس بات نو سر دے اتوں نہ لگایا جے، توجہ نہ سنیا جے، نہ بات نہ سنیا جے۔ اس سورت دا مقام اور مرتبہ کی پوری کائنات دے سردار فرماتے نے اگر کسی نو دکھ آ جائے، تکلیف آ جائے، کسی ازمیش اندر مبتلا ہو جائے، انہوں چاہیے کہ سورت یوسف نو پڑھنا شروع کر دے، اللہ تکلیفاں دور کر دے گا۔ اگر گھراں دے اندر لڑائی جھگڑا ہے، پراواں دے اندر لڑائی جھگڑا ہے، آپس اندر حسد کر دے نے، امام کائنات فرماتے ہیں اس سورت نو تلاوت کرنا شروع کر دے، اللہ لڑائی جھگڑے ختم کر دے گا۔
یہ سورت دا مقام ہے اور پوری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات دے سردار فرماتے نے یہ سورت نال جڑا بندہ پیار کردا ہے جدو بندے تے آخری وقت آئے گا موت بھی کڑی قریب آئے گی اس سب تو مین فائدہ یہ ہے کہ جڑا بندہ سورت یوسف نو تلاوت کردا ہے او دا آخری وقت آسان ہو جائے گا موت دیاں کڑیاں موت دیاں سختیاں تو بندہ بچ جائے گا جڑا سورت یوسف نال پیار کردا ہے سورت یوسف دی تلاوت کردا ہے یہ کوئی عام سورت نہیں یہ کوئی عام قصہ نہیں آؤ سنو میں دسنا چاہنا پوری کائنات دے سردار امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مکے جو ہجرت کر کے مدینہ پاک دے اندر گئے نے آمینہ دے لال علیہ السلام جدو مدینے دے اندر گئے تے مدینے در جا کے بیٹھ گئے پوری کائنات دے سردار یہودیاں دے بڑے بڑے سردار آمینہ دے لال علیہ السلام دے کلا کے بہ گئے پوری کائنات دے سردار سورت یوسف پڑھی جا رہے نے امام کائنات دے سورتیاں تلاوتاں فرما رہے نے اللہ دا پیارا قرآن بڑے پیارے انداز نال اعلان فرما رہے ہے بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین ایہو کتاب ہے اللہ نے اس کتاب اندر بڑے بڑے مسائل بیان کیتے نے بڑے بڑے قصے بیان کیتے نے اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ اللہ ذوالجلال فرماتے نے اسی انہوں نازل فرمایا ہے عربی دے اندر چونکہ عرب دے لوگ عربی جان دے سی عرب دے اندر عربی زبان اندر اللہ فرماتے نے اسی نازل فرمایا ہے اس قرآن اندر بڑے بڑے قصے بیان کیتے گئے نے کنہ لوگاں دے واسطے لعلکم تاکلون جڑے عقل رکھن والے لوگ شعور رکھن والے لوگ انہاں نو سمجھ آ جائے انہاں نو پتہ چل جائے امام کائنات تلاوتاں کر رہے نے نحنو نقص علیکا احسن القصص بما اوحینا الیکا ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ یہودیاں دے بڑے بڑے سردار سنی جا رہے نے سن کے کہن لگے یار یہ تے اوہی قصہ ہے جڑا تورات تے انجیل اندر بھی موجود ہے آمینہ دے لال علیہ السلام میں تے وہ قصہ سنائی جا رہے نے یہ سارے اپنے شاگردانوں اپنے حواریاں نو بلا کے لے آئے آمینہ دے لال علیہ السلام دے کول کٹھے ہو کے بہ گئے پوری کائنات دے سردار آمینہ دے لال سورت پڑھی جا رہے نے یہودی سنی جا رہے نے آمینہ دے لال تلاوتاں کری جا رہے نے قرآن رب ذوالجلال دے تے زبان آمینہ دے لال دیئے صلی اللہ علیہ وسلم میں قربان داواں پوری کائنات دے سردار آمینہ دے لال جدو پڑھ دے ہونگے تے کیسا منظر ہوئے گا پڑھن والے پوری کائنات دے سردار ہون نازل کرن والا اور رب العالمین ہوئے آمینہ دے لال تلاوتاں کری جا رہے نے سورت یوسف پڑھی جا رہے نے یہودی سن دے بے ساختہ کہہ اڑ دے نے اے سونیا محبوبہ اے تے ہوئی قصہ جڑا سی تورات اندر بھی پڑھے ہے انجیل اندر بھی پڑھے آئے اے تسی ہو قصہ سنا رہے ہو سانو پتہ لگ گیا تسی اللہ دے سچے رسول ہو سچے
सच्चे पैगंबरो ऐ सोनिया महबूबा हुण सानू कलमा पढ़ा दिओ ते अपना बना लो। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। मैं सदके ते कुर्बान जावां आमिना दे लाल ने सूरत यूसुफ दियां तिलावतां कीतियां ने ते यहूदी कलमा पढ़न ते मजबूर हो गए ने। इसे वास्ते असीं कहने आ कुरान दे नेड़े आओ, कुरान नाल मुहब्बतां पा लो, कुरान नाल प्यार कर लो। जेड़ा बंदा कुरान पढ़दा है संतौर ते जेड़ा बंदा सूरत यूसुफ दियां तिलावतां करदा है अल्लाह हसद जैसियां बीमारियां तो महफूज फरमा देंदा है। अल्लाह बड़े बड़े लड़ाई झगड़ियां तो महफूज फरमा लेंदा है। आखिरी वक्त जदों मौत आएगी मौत दियां उस बंदे ते सख्तियां नहीं आणगियां। इसे वास्ते किसी अहले दिल ने बड़ा प्यारा तर्जमा कीता है, की आंदा है आ पढ़ ले किताब तो सुन्नत दी, आ पढ़ ले किताब तो सुन्नत दी, रब डिगरी दे सी जन्नत दी। आ पढ़ ले किताब तो सुन्नत दी, रब डिगरी दे सी जन्नत दी। मेरा पीर इमाम इमाम दा, मेरा पीर इमाम इमाम दा, उन्हू खास ख्याल गुलाम दा, उन्हू खास ख्याल गुलाम दा। दो जग विच तुम ओदी रहमत दी, दो जग विच तुम ओदी रहमत दी, रब डिगरी दे सी जन्नत दी। आ पढ़ ले किताब तो सुन्नत दी, रब डिगरी दे सी जन्नत दी। तैनू शौक बड़ा कारोबारां दा, तैनू शौक बड़ा कारोबारां दा, कई कोठियां बंगले कारां दा, कई कोठियां बंगले कारां दा। कर फिक्र खुदा दी इबादत दी, कर फिक्र खुदा दी इबादत दी, रब डिगरी दे सी जन्नत दी। आ पढ़ ले किताब तो सुन्नत दी, रब डिगरी दे सी जन्नत दी। अल्लाह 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 मैं कुर्बान जावां एक किताब कोई आम किताब नहीं, एक किस्सा कोई आम किस्सा कोई नहीं। आओगे गल चलाइए मेरे महबूबे कायनात दे नाज़िल होने वाला कुरान बड़े प्यारे अंदाज नाल ऐलान फरमा रहा है। अल्लाह फरमाते ने इज़ क़ाला यूसुफ, इज़ क़ाला यूसुफ लिअबीही या अबती इन्नी रअयतु अहदा अशरा कौकबन वश्शम्स वल क़मरा रअयतुहुम ली साजिदीन। अल्लाह ज़ुल जलाल दा कुरान बड़े प्यारे अंदाज नाल ऐलान फरमा रहा है। कायनात दे लोगो अल्लाह फरमाते ने जदों हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम अपने अब्बा जान नाल गल्लां कर रहे ने, ए अब्बा जान मैं एक ख्वाब वेखिया है, मैं एक सुपना वेखिया है। अब्बा जान नूं दसी जा रहे ने। अब्बा जान ते फिर अब्बा जान होया करदे ने, वडेरे ते वडेरे होया करदे ने। जदों बाल गल करे ना ते अब्बे नूं पता लग जांदा है बाल की गल कर रहा है। जदों बेटा गल करे ना अब्बू नूं पता लग जाता है की गल कर रहा है बेटा। बेटा अपने बाप नाल गल्लां कर रहा है। अल्लाह पाक ने उसे तरह नक्शा बयान फरमाया है। इज़ क़ाला यूसुफ लिअबीही या अबती इन्नी रअयतु अहदा अशरा कौकबन वश्शम्स वल क़मरा रअयतुहुम ली साजिदीन। हज़रत यूसुफ अलैहिस्सलाम फरमाते ने ए अब्बा जान मैं ख्वाब अंदर की वेखिया है 11 सितारे ते चंद ते सूरज मैनू सजदा कर रहे ने। अब्बा जान जदों ख्वाब बयान हो रहा है अब्बा जान नूं बेटा दस रहा है मैं कुर्बान जावां करीम इब्न करीम, करीम इब्न करीम। एक कैसे हज़रत यूसुफ अलैहिस्सलाम बाप भी नबी है ते दादा भी नबी है, पड़दादा भी नबी है। नबियां दी लड़ी दे विचों पैगंबर
پیغمبر یوسف علیہ السلام ابا جان کہن لگے اے میرے بیٹے یہ جڑا خواب تینوں آیا ہے اپنے بھائیاں دے سامنے بیان نہ کری، اگر بھائیاں دے سامنے بیان کرے گا بھائی تیرے نال حسد کرنگے، بھائی تیرے نال زیادتیاں کرنگے۔ حضرت یوسف علیہ السلام کی کہندے نے اے بابا میں ایک سپنا ڈٹھا، اے بابا میں ایک سپنا ڈٹھا تے چن ستارے یاراں اے سب مینوں سجدہ کر دے، اے سب مینوں سجدہ کر دے، کر کر عجز ہزاراں۔ حضرت یوسف علیہ السلام فرماتے نے اے ابا جان میں ایک سپنا ویکھے آئے، میں ایک خواب ویکھے آئے، اللہ اکبر کبیرہ میں قربان جاواں۔ کون؟ سیدنا یوسف علیہ السلام۔ اے دو بھائی نے، ایک بنیامین نے، ایک یوسف نام دو بھائی نے۔ والدہ نے دعا کی تھی یوسف دا مانا مزید ہے، یوسف دا مانا مزید۔ آمینہ دلال علیہ السلام فرماتے نے حضرت یوسف علیہ السلام دی والدہ محترمہ دعا کر دیا نے اے اللہ جی میں تو میں نے سونا بیٹا یوسف عطا کیتا ہے، میں نے ایک اور بیٹا بھی عطا کر دے، میں نے ایک اور لال بھی عطا کر دے، میں صدقے دے قربان جاواں۔ جدو دعاواں کیتیاں اللہ پاک نے بنیامین عطا کیتا ہے۔ اجے چھوٹی جی عمر ہے حضرت یوسف علیہ السلام دی تے جے چھوٹے جے بنیامین نے تے والدہ جدائیاں دے کے چلیاں گئیاں۔ اللہ اکبر کبیرہ میں قربان جاواں۔ حضرت یوسف علیہ السلام یتیمی دی حالت اندر حضرت یوسف علیہ السلام دی دوسری والدہ او دے وچوں 10 بھائی نے، 10 بھائی حضرت یوسف علیہ السلام دے، اے 2 سکے بھائی نے حضرت یوسف علیہ السلام، حضرت بنیامین علیہ السلام، اے دونوں سکے بھائی نے تے دونوں دی ماں دنیا تو ٹر گئی، یتیمی دی حالت چھوٹی جی معصوم دی اجے کلی نے، دونوں بھرا چھوٹے چھوٹے نے، والدہ جدائیاں دے کے چلی گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرات بڑا بڑے حسد کردے نے، بڑا حسد کردے نے۔ اے باپ جڑا ہے ساڈا حضرت یوسف علیہ السلام نال بڑا پیار کردا ہے، بڑیاں محبتاں کردا ہے۔ او پیار کیوں نہ کردا؟ اللہ پاک نے سونا ہی بڑا بنایا ہے، اللہ پاک نے خوبصورت ہی بڑا بنایا ہے۔ آن والے وقت اندر اللہ پاک عزتاں دین والا ہے، شاناں دین والا ہے۔ حضرت یوسف علیہ السلام دے نال باپ بڑا پیار کردا ہے، بڑیاں محبتاں کردا ہے۔ اور جویں ماں بچیاں نال پیار کردی ایویں باپ پیار کردا ہے، ایویں باپ محبتاں نال پالی جا رہا ہے، ایویں باپ بڑا خیال رکھدا ہے حضرت یوسف علیہ السلام دا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت یوسف علیہ السلام دی والدہ محترمہ دنیا تو چلیاں گئیاں۔ اہل دل نے قلم اٹھایا تے بڑی پیاری ترجمانی کیتی ہے تے کی آندا نے اول درجے دعا پراواں وقت یتیمی پایا، اول درجے دعا پراواں وقت یتیمی پایا، ایسے غم یعقوب نبی نو دور مکان پہنچایا، پناہ خدا دی ایس جدائیوں، پناہ خدا دی ایس جدائیوں، شالا پیش نہ آوے ماما باج یتیمہ تائی، اے ماما باج یتیمہ تائی، سینے کون لگاوے، بے شک ماما دنیا اندر، بے شک ماما دنیا اندر، جنت والیاں چھاواں، اوے دیندہ کون پیار انانو، اوے دیندہ کون پیار انانو، تے نہیں جندیاں ماواں۔ اللہ
اللہ اکبر کبیرہ بھراواں دے اندر حسد آ گیا ہے بھراواں نوں پتہ چل گیا کہ باپ اپنے بیٹے نال بڑا پیار کردا ہے بڑیاں محبتاں کردا ہے اللہ اکبر کبیرہ بھرا حسد کرن لگ پئے حسد تے اتر آئے حسد کرن لگ پئے اے جڑا ساڈا باپ ہے انہاں نال بڑا پیار کردا ہے انہاں نال بڑی محبت کردا ہے اسی 10 نوجوان کڑیل نوجوان اسی کما کے لیان والے ابا جان نو لیا کے کھلان والے لیکن پیار یوسف علیہ السلام دے نال زیادہ ہے محبتاں یوسف علیہ السلام دے نال زیادہ نے آخر حسد تے اتر آئے حضرت یوسف علیہ السلام دے خواب دا پتہ لگ گیا او یوسف علیہ السلام جدو خواب دا پتہ لگیا دے کہن لگے ابا جان کہندے نے بیٹا اے خواب اپنے پائیاں نو بیان نہ کریں اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قال یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اللہ ذوالجلال بڑے پیارے انداز نال قرآن اندر ارشاد فرما رہے نے ابا جان کہندے نے بیٹا اے خواب اپنے بھراواں نوں بیان نہ کریں اے خواب اپنے بھراواں نوں نہ دسی بھرا تیرے نال زیادتیاں کرن گے بھرا تیرے نال ظلم تے تشدد نال پیش آن گے اللہ اکبر کبیرہ کیونکہ شیطان بڑا کھلا دشمن ہے شیطان جڑا دلاں دے اندر گل پا دیندا ہے جدوں انہاں دے دلاں اندر گل آ گئی کہ اینوں بڑا مقام ملن والا ہے انہوں بڑی شان ملن والی ہے وہ تیرے نال حسد کرن لگ جان گے تیرے نال بغض کرن لگ جان گے اللہ اکبر کبیرہ حسد بھراواں اندر آ جائے تے بھرا نوں قتل کر دیا کردے نے حسد قبیلے اندر آ جائے تے لڑائیاں ہون لگ پیندیاں نے حسد اگر کسی بھی علاقے اندر آ جائے تے بڑے بڑے نقصان تے قتل ہو جاندے نے حضرات حسد تو بچیا کرو حسد بہت بڑی بیماری ہے حسد بہت بڑی بیماری ہے بڑی مرض ہے حضرات محترم حسد ویکھو نا یوسف علیہ السلام دے بھراواں دے اندر آیا تے کی کیتا انہاں بھرا دے نال کنج دا سلوک کیتا ہے اللہ اکبر کبیرہ حضرات محترم بھراواں دا سد ویکھو نا ویر ویراں دے دشمن ہوندے ویر ویراں دے دشمن ہوندے تے ویر ویراں دیاں باواں ویر ویراں دے دشمن ہوندے تے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں جدو بھراواں نوں پتہ لگ گیا بھرا کہن لگے اینوں والد دیاں اکھاں تو دور کر دیتا جائے اینوں بھرا نوں والد دیاں اکھاں تو دور کر دیتا جائے جدو دور کر دیتا جائے گا آپے ہی پیار مک جائے گا آپے ہی محبتاں مک جان گیاں تے باپ ساڈے نال پیار کرن لگ جائے گا اینوں انج کریے اینوں قتل کر دئیے ایدا نام و نشان مٹا دئیے اینوں قتل کر دیتا جائے دا نام و نشان مٹا دیتا جائے بھرا آپس اندر مشورہ کر رہے نے آپس اندر گلاں کر رہے نے حضرات محترم بھراواں دی گل اللہ پاک نے قرآن اندر قرآن دا حصہ بنا چھڑیا ہے قتل دے منصوبے ہو رہے نے قتل دے منصوبے ہو رہے نے اللہ اکبر کبیرہ وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَى أَبَوَيْكَ مِن قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ ابا جان کہندے نے میرے بیٹا ویکھنا جویں اللہ پاک نے نبوت عطا کیتی ہے حضرت اسحاق علیہ السلام نو حضرت ابراہیم علیہ السلام نو حضرت یوسف علیہ
अलैहिस्सलाम दे बाप दा नाम हजरत यकूब अलैहिस्सलाम है, हजरत यूसुफ अलैहिस्सलाम दे दादा दा नाम हजरत इसहाक अलैहिस्सलाम, हजरत यूसुफ अलैहिस्सलाम दे परदादे दा नाम हजरत इब्राहिम अलैहिस्सलाम। ए नबियां दी लड़ी है। अब्बा जान नू पता है अल्लाह पाक मेरे बेटे नू नबूवत दा ताज अता करने वाला है, शान अता करने वाला है। अल्लाह फरमाते हैं लक़द काना फी यूसुफा व इखवतिही आयतुन लिस्साइलीन। ओ यूसुफ अलैहिस्सलाम दे बारे सवाल करने वाले जेड़े लोग ने, ऐ सोहणिया महबूबा उन्हां नू एक किस्सा पढ़ के सुना दियो, उन्हां नू दस दियो कि भरावां ने हजरत यूसुफ अलैहिस्सलाम दे नाल की कीता है, किंज दा सलूक कीता है। कहन लगे इज़ क़ालू ला यूसुफ व अख़ूहु अहब्बु इला अबीना मिन्ना व नहनु उसबा। असी ते बहुत बड़ी जमात आ, असी ते बहुत बड़ी जमात आ। हज़रात मोहतरम मैं कुर्बान जावां मेरे महबूबे कायनात आमिना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते नाज़िल होने वाला कुरान इस बात की गवाही दे रहा है। ये जेड़े सवाल करदे इन्हां नूं दस दिओ। ओ कहण लगे असी ते एक जमात आ, असी 10 भरावां ते साडे नाल उन्ना प्यार कोई नहीं जिन्ना प्यार यूसुफ अलैहिस्सलाम दे नाल है। इन्हां सोच लिया की सोचदे ने निकतुलू यूसुफा अवितरऊहु अर्ज़न यख़लुक़ु लकुम वजहु अबीकुम व तकूनु मिन बादिही कौमन सालिहीन। कहने लगे यूसुफ अलैहिस्सलाम नू कत्ल कर दिता जाए, मार दिता जाए, नामो निशान मिटा दिता जाए। हजरत यूसुफ अलैहिस्सलाम नू किसी खूह दे अंदर सुट दिता जाए, किसी कुएं दे अंदर सुट दिता जाए। जो कत्ल दे मंसूबे बनाए जा रहे ने और कहते ने कत्ल कर देंगे फिर अल्लाह को माफी मंग लवांगे, अल्लाह जुल जलाल माफियां दे देगा। कत्ल कर लवांगे जुर्म हो जाएगा लेकिन अल्लाह माफ करने वाला है। ज़हन अंदर ख्याल भी रखे है कि कत्ल करन तो बाद अल्लाह को माफी मंग के साले बंदियां दे विच हो जावांगे, नेक लोकां दे विच हो जावांगे। ये जो कत्ल दे मंसूबे बना रहे ने, कत्ल दे मंसूबे बनी जा रहे ने। एक भाई है जिदा नाम यहूदा है, इन्हां 10 भाइयों दे विच यहूदा नाम तफसीर वालियां लिखिया है। यहूदा कहन लग्या यार भाई भाइयों नूं कत्ल नहीं करया करदे, भाई भाइयों नूं मारिया नहीं करदे, ओ तुसीं भरा नूं क्यों मारना चाहते हो, ओदे ते एडा जुल्म क्यों करना चाहते हो। यहूदा बड़ी मुहब्बत भरियां गल्लां करी जा रहा है। ना ना ये काम ना करया जे, ये काम ना करया जे, भाई नूं मारिया जे ना, भाई ते जुल्म ना करया जे। चलो इंज करने किसी जंगल अंदर छड्ड आने, मारना कोई नहीं, जुल्म कोई नहीं करना। हज़रात मोहतरम ये कहन लगे चलो इंज करने अब्बा जान कोल जाने, जान दा मशवरा करने, सुबह लैके भाई नूं नाल लैके जावांगे। हज़रत यूसुफ अलैहिस्सलाम नाल लैके जावांगे। अब्बा जान दे कोल आ गए, आके कहन लगे अब्बा जान यूसुफ अलैहिस्सलाम दे घर अंदर बह बह के ते अजीब शक्ल बना बैठा है, एदा ते चेहरा ही मुरझा गया है। एदी वालदा जदों दी दुनिया तो टुर गई है, ए तकलीफां दे ज़मैशा दे अंदर मुब्तला नजर आंदा है। ए अब्बा जान यूसुफ अलैहिस्सलाम नूं साडे नाल भेज दिता जाए, असीं लैके जाने आ, यूसुफ नूं सैरा करावांगे, यूसुफ नूं जंगल अंदर लैके जावांगे जिथे असीं खेलां कूदांगे, साडे नाल साडा भरा यूसुफ भी खेलेगा। अब्बा जान जो गल्लां सुनदे ने हज़रात मोहतरम कहण वाला यहूदा की कहंदा अल्लाह पाक ने ये भी अल्फाज कुरान अंदर नकल फरमाए ने। काला काइलुम मिनहुम, काला काइलुम मिनहुम कहण वाला उन्हां दे विचों कहंदा है ला तक़तुलू यूसुफ, ला तक़तुलू यूसुफ। यूसुफ अलैहिस्सलाम नूं कत्ल नहीं करना, यूसुफ अलैहिस्सलाम नूं मारना कोई नहीं। अगे कहंदा वा अलकूहु फी ग़याबतिल जुब, फी ग़याबतिल जुब, ओनू किसे कुएं दे अंदर सुट आने, किसे गहरे खाई दे अंदर सुट आने, कत्ल कोई नहीं करना। हज़रात मोहतरम गल्लां पसंद हो रही ने। सुबह ही ना अब्बा जान को इजाजत पे मंगते ने, दरखास्त कर रहे ने, ए अब्बा जान हज़रत यूसुफ अलैहिस्सलाम नूं साडे नाल भेज दो, असीं इहनूं खिलावांगे, जिथे असीं खेलांगे साडे नाल खेलेगा। अब्बा जान कहते ने दिली तौर ते मैं मुतमिन ते कोई नहीं, मैनू डर है तुसीं लैके जाओगे, तुसीं लैके जाओगे किते मेरे बेटे नूं कोई नुकसान ना पहुंचा दे, कोई तकलीफ अंदर मुब्तला ना कर दे। ये बार बार इसरार करी जा रहे ने, बार बार इसरार करन दी वजह तो हज़रत यूसुफ अलैहिस्सलाम कहते ने अब्बा जान
जान वीर वीरां नाल प्यार ही करिया करदे ने तुसीं डरदे क्यों जे इहनूं मैनूं भेज दिओ इन्हां दे नाल इह मेरे नाल प्यार करनगे इह मेरे नाल मुहब्बतां करनगे मेरे वीर ना वैरी मेरे अहले दिल ने बड़ा प्यारा तर्जमा कीता दे की आंदा है मेरे वीर ना वैरी मेरे ते करदे अर्ज प्यारों खुश मेरा दिल नाल बिरावा खुश मेरा दिल नाल बिरावा सैर करा गुलजारों यूसुफ अलैहिस्सलाम नूं की पता है ए भरावां ने की चक्कल सा मामला कीता है भरावां ने ज़हन अंदर की सोचिया है ए ज़हन अंदर की सोच के मैनूं लेके जा रहे ने अब्बा जान नूं बार-बार इसरार करके मना लिया ए अब्बा जान तुसीं इजाजत क्यों नहीं देंदे अरसिलो माना गदन यरता व यलाब व इन्ना लहू लहाफिजून ए अब्बा जान असी 10 भरावां कड़ियल जवान तानू कादा खतरा है असी इहदी हिफाजत करांगे असी इहदे नाल प्यार मुहब्बत वाला मामला करांगे ओ किहड़ा इहदे वल हाथ उठा के देवे के कोई इहदे वल हाथ नहीं उठा सकदा कोई इहदे वल उंगली दा इशारा नहीं कर सकदा अब्बा जान नूं बार-बार गल्लां करके मुतमिन कर रहे ने बार-बार गल्लां करी जा रहे ने अल्लाहू अकबर कबीरा अब्बा जान को की कहंदे ने अल्लाह पाक ने कुरान अंदर नक्शा बयान फरमाया है अल्लाह मैं तेरे कुरान तो सदके जावां और जिवें ज़मीन ते गल्लां हो रहीआं ने अल्लाह पाक में अता बना के महबूबे कायनात दे सीने पाक दे नाज़िल फरमा रहा है मैं कुर्बान जावा हजरत यूसुफ अलैहिस्सलाम की कहते ने हजरत यूसुफ अलैहिस्सलाम दे बाप कहते ने काला इन्नी ला यहज़ुनुनी अन तज़हबू बिही व अखाफु अन याकुलहु ज़िअबु व अंतुम अन्हु गाफिलून अब्बा जान कह रहे ने ऐ मेरे बेटो मैनू डर है तुसी मेरे बेटे नू लेके जाओगे ए ना किते बेड़िया खा दे किते मेरे बेटे नू को नुकसान पहुंचा दे अब्बा जान कह रहे ने मेरे दिल दे अंदर खटका जा रही है अब्बा जान कह रहे ने अंतज़हबू बिही व अखाफु अन याकुलहु ज़िअबु अब्बा जान कह रहे मैनू डर है किते बेड़िया ना खा जाए ए बार-बार इसरार करन दी वजह तो अब्बा जान दा ज़हन बन गया बेटे दी गल्लां अंदर आ गए बेटियां दी गल्लां अंदर आ गए और रवाना करन वास्ते घरों निकल पए ने हज़रत अल्लाह पाक ने कुरान अंदर नक्शा बयान फरमाया लेके टुर पए ने हज़रत यूसुफ अलैहिस्सलाम नूं तैयार कीता गया है अखां दे अंदर सुरमा पा दिता गया है अब दस्तार मरहूम रहमतुल्लाह अलैह दा तर्जमा बड़े प्यारे अंदाज नाल कीता है देखी आंदा है नाल मुहब्बत अखी सुरमा पाया बाप प्यारे नाल मुहब्बत अखी सुरमा पाया बाप प्यारे नूर ज़ियारत वेखण कारण सूरज जाती मारे कर अफसोस तैयारी वेखण मलक नूरानी सारे आसमान ते नूरानी फरिश्ते वेखी जा रहे ने बाप बेटे दियां तैयारियां कर रहा है बाप बेटे दियां तैयारियां कर रहा है और रवाना करन लगे आए हज़रत मोहतरम उथे दरख्त सी कनाम दे अंदर जदों कोई मुसाफिर आया करदा कोई मेहमान आया करदा उन्हों दरख्त दे कोलों जाके हासिल कर लिया जांदा उन्हों दरख्त कोलों जाके घर अंदर ले आंदा ओ दरख्त दे कोल हज़रत यकूब अलैहिस्सलाम अपने बेटे नूं तैयार कीता है सिर दस्तार इसहाक नबी दी सिर दस्तार इसहाक नबी दी ते पटका असमत आली ऊपर चादर सोहनी पाई ऊपर चादर सोहनी पाई ते शीश पैगंबर वाली
اللہ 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 میں قربان داواں حضرت یعقوب علیہ السلام سرما کی اندر پا لیا ہے بڑی سونی پوشاک پا دیتی گئی ہے تیار کر دیتا گیا ہے اے باپ نے تیار کیتا تے درخت دے کول آ گئے حضرت یعقوب علیہ السلام انہاں پراواں نے بڑا مطمئن کیتا ہے حضرت یوسف علیہ السلام دے بارے گلاں کردے نے اے ابا جان تینوں گھبران دیاں ضرورتاں کوئی نہیں اسی دے بڑے پراواں اسی اس نال پیار کرن لگے ہاں اسی اس نال بڑیاں محبتاں کرنے ہاں تانوں کسے قسم دا غم کرن دی ضرورت کوئی نہیں تانوں پریشان ہون دی ضرورت کوئی نہیں اللہ اکبر کبیرہ ہن وڈے پرانے کندیاں تے اٹھا لیا ہے یوسف پیارے نو عمر چھوٹی جی ہے حضرت یوسف علیہ السلام نو کندیاں تے اٹھا لیا ہے تے روانہ کر دیتا گیا ہے باپ اسے درخت نال ٹیک لگا کے بیٹھا ہے حضرت یعقوب علیہ السلام اسے درخت نال ٹیک لگا کے بیٹھے نے اور جیسے اب دستار دا مرحوم رحمت اللہ علیہ نے ایدی ترجمانی اس انداز نال کیتی تے کمال کر گیا دے نے جس رکھٹوں باپ یوسف نو تے بائیاں نال رلایا اور جس رکھٹوں باپ یوسف نو تے بائیاں نال رلایا اس رک ہیٹوں نبی خدا دے گھر وال پیر نہ پایا دل اندر غمگین بھی نے دل اندر خوف بھی ہے دل اندر سوچی بھی جا رہے نے انی لا یحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب میرا دل ڈردا پہ آئے یوسف پیغمبر نو لے کے تے جا رہے نے میرے لال نو لے کے تے جا رہے نے اے نہ ہوئے کتے بیڑیا کھا جائے اے نہ ہوئے کتے میرا یوسف گم ہو جائے حضرت یعقوب علیہ السلام دلی دل اندر گلاں کری جا رہے نے دلی دل اندر گلاں کری جا رہے نے ان کر جان نو دل نہیں ہو کردا پچھو جاندے ویکھی جا رہے نے پرا لے کے جا رہے نے حضرت یعقوب پیغمبر ویکھی جا رہے نے حضرت یعقوب علیہ السلام ویکھی جا رہے نے اور آندے نے لے او پیارے رب حوالے اللہ جی میں چاسی لے او پیارے رب حوالے اللہ جی میں چاسی اس نو جد منظور ہویا او آپ ہی چاہ ملا سی دل نہ ٹھہرے تے کون ٹھہراوے دل نہ ٹھہرے تے کون ٹھہراوے تے وکھرے راز دلاں دے رب ملایا خیر ہوئی تے آخر پھر ملائیں گے حضرت یعقوب علیہ السلام دی ترجمانی اب دستار مرحوم رحمت اللہ علیہ بڑے پیارے امداد نال کر گئے آندے نے رخ نال ٹیک لگا کر رخ نال ٹیک لگا کر بیٹھے چھم چھم ہنجو جاری ویکھن کنڈ تے کرن دعائی ویکھن کنڈ تے کرن دعائی خیر کرے رب باری تے ہتھی دفن جنانوں کریے تے ہتھی دفن جنانوں کریے تے لکھی آس اونا دی بچھڑ گیاں دی تانگ ہمیشہ تے پل پل یاد دلان دی حضرت یعقوب علیہ السلام درخت دے کول بیٹھے سوچی جا رہے نے تھوڑی دیر تو بعد آپ دی جناب آپ دی تھی یانو آپ دی آئی آپ دے کول جلدی چل دی چلان دی یوسف علیہ السلام دی پاپی گال بنائی حضرت یعقوب علیہ السلام دے کول یا بیٹی آئی حضرت یعقوب علیہ السلام دی آکے کہن لگی میرا ویرا یوسف کدھر گیا ہے میں نو ستیاں خواب اندر آیا میں نو ستیاں خواب اندر انج لگدا ہے جویں یوسف نو بیڑیا کھا گیا ہے جویں یوسف اکھاں تولے ہو گیا دوبارہ انہیں آنا کوئی نہیں حضرت یعقوب علیہ السلام دے نال گلاں کری جا رہیاں نے حضرت یعقوب علیہ السلام درخت دے نال ٹیک لگا کے بیٹھے نے گھر اندر جان نو دل نہیں کردا
گھر اندر جان نو دل نہیں کردا تے تی جناب گلاں بھی کر دیے تی بیٹھے تی پت بیٹھے تی پیو بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں واہ عبدالستار مرحوم رحمت اللہ علیہ حجت اللہ جتھے تیرا پیارا لیٹیا دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما یہ کیمرہ فٹ کیتا اور کمال کر دیتی آندے پیو دی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں غم دے نال یعقوب نبی نو تے بہت دلیلاں گئیاں اٹھ اٹھ بیندے مڑ مڑ ویکھن حضرت یعقوب علیہ السلام کدے اٹھ کے کھلو جاندے نے کدے بہ جاندے نے اور ویکھی جا رہے نے شام ہو گئی ہے میرا پیارا یوسف واپس مڑ کے نہیں آیا میرا پیارا یوسف واپس کوئی نہیں آیا پتہ نہیں کی بن گیا شام ہو گئی ہے حضرت یعقوب علیہ السلام گلاں کری جا رہے نے آدھے اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے شالا خیری آون جس دی طلب یعقوب نبی نو او تے کھوہ وچ سٹی جاون اللہ اکبر کبیرہ جدو اکھاں تو جلو گئے جنہ پراواں نے کندیاں تے اٹھایا سی انہاں جناب محبتاں کدھر گئیاں پیار کدھر گئے ہن پتہ لگ گیا کہ حضرت یعقوب علیہ السلام ابا جان دیاں اکھاں تو جلو گئیاں انہاں پراواں نے جنہاں نے کندیاں تے اٹھایا سی تھلے سٹ دیتا ہے انہیں نہ مارنا شروع کر دیتا ہے کوئی سوٹیاں مار دائے کوئی پتھر مار دائے کوئی تھپڑ مار دائے حضرت یوسف علیہ السلام نو حضرت یوسف سوال کر دینے میرے پراو مینو کیوں مار دے پہ جے مارن دی وجہ کیے لے کے تے بڑے پیار نہ لائے سی لے کے تے بڑیاں محبتاں نہ لائے سی ہن تواڈے پیار کڑے پاسے چلے گئے نے ہن تواڈیاں محبتاں کڑے پاسے چلیاں گئیاں یہودا بڑا خیر خاصی او کہن لگیا یار انج نہ مارو بھرا نو کیوں مار دے جے انج کیوں ظلم پہ کر دے جے کہ یہودا مڑ کے ویکھو ابے روندے تائی کہے یہودا مڑ کے ویکھو ابے روندے تائی ترس کرو چھڑ دیو یوسف کام میں چنگا نائی جنہ پراواں نے بڑیاں محبتاں کیتیاں نے مولانا ترجمہ کر کے تکیاں دے نے او جنہ پائیاں نال محبت موڈیاں اوپر چایا اونا پائیاں دشمنہ وانگوں اوپر زمین پٹکایا اونا نو دل غصہ چڑھیا اونا نو دل غصہ چڑھیا تے سخت تماچے مارن اونا نو دل غصہ چڑھیا تے سخت تماچے مارے جت وال حضرت یوسف جاوے جت وال حضرت یوسف جاوے موڑ کے کوئی مار کوئی مارنو ہر کوئی مارنو آوے جمیں مصیبت اس دن گزری او قصہ کون سناوے نو کو پینڈا شہر کنانو نو کو پینڈا شہر کنانو یوسف روندہ جاوے حضرت یوسف علیہ السلام 9 میل دا فاصلہ ہے ابا جان نو پتا کوئی نہیں میرے بیٹے نال کی گزر دیاں پیاں نے ابا جان نو پتا کوئی نہیں میرے بیٹے پرا نال کی کر رہے نے اللہ اکبر کبیرہ انہاں پراواں نے مارنا شروع کر دیتا ہے یہودا کہندا یارو اینو قتل نہ کرے اجے نو ماریا جے نا ابا جان رو رو کے انہاں دا برا حال ہو جائے گا او ساڈے تے بڑی توقع نال انہاں بھیجے آئے اپنے پرا یوسف نو بڑے توقع نال بھیجے آئے نہ ظلم کرو پھر کہن لگے یہودا دے سختی کرن لگے جے تو یہ دا ساتھ دینا ہے اسی تیرے تے بھی ظلم کرن لگ جاواں گے آخر 10 پرا سی کڑیل جوان سی یہودا بھی ڈر گیا تے چپ کر گیا اور کہن لگا چلو انج کر لو اگر تسی کرنا بھی چاہندے ہو کھاں دا دور بھی کرنا چاہندے ہو انج کرو یوسف علیہ السلام نو کسے کنویں دے اندر سٹ دیتا جائے اللہ اکبر کبیرہ پکڑ براواں مار
چھڑیاں تے لال کیتے رخ سارے چک چک مارن دھرتی اوپر زخم لگے تن سارے یوسف کہندا مارو نائی باپ سن رو مرسی رحم کرو تسا میرے اوپر رب تو آڈے تے کرسی نال یتیمی یاد کراوے کرے سوال انہانوں پیارا باپ سپردہ والا کہ میں بول گئیاں تو سانوں حضرت یوسف علیہ السلام گلنا کر رہے ہیں او گلنا انڈوال لے کے جائیے قصہ بڑا لمحہ ہے مختصر کریے بات نو انشاءاللہ اندے جمعے دے اندر بات کرانگے حضرت محترم یوسف علیہ السلام نو خو اندر سٹیا جا رہے ہیں کوئی کہندہ انہوں سٹ دیتا جائے یہودہ کہندہ انجنا سٹو اے نہ ظلم نہ کرو رسی پالو تے یوسف علیہ السلام نو آرام نل کنویں اندر اتار دیتا جائے رسی پالی گئی جدو رسی پائی نا حضرت یوسف علیہ السلام دی کمر دینال تے کنویں اندر سٹن لگے نے حضرت یوسف علیہ السلام نے کنویں دی مڈیر نو ہاتھ پا لے آئے زور نال ہاتھ پا لے آئے تے ہتھاں دے سوٹیاں مارنیاں شروع کر دیندے نے ہتھاں دے پتھر مارنے شروع کر دیندے نے حضرت یوسف علیہ السلام مسکرا پیندے نے آندے تو ہسنا کیوں ہے آدھا میں ہسنا اس وجہ کہاں تسی میرے میں کمیں ظلم پہ کر دے دے تے کمیں تلاسے دے کہ میرے باپ کوڑوں میں نو لے کے آئے دے کہ میرے باپ کوڑوں میں نو لے کے آئے دے اور میں نو کوہ دے اندر سٹ دے پہ دے اینا پراوہ نے رسی پائیے تے کوہیں دے اندر لمکا دیتا ہے جدو کوہیں دے اندر لمکا دیتا گیا اللہ نے جبریل نو کم دیتا ہے میرے پیارے جبریل جا میرا پیارا یوسف کوہیں اندر جا رہا جا کے اپنے پر وشال ہے میں صدقے تے قربان جاواں جبریل امین آئے تے آکے پر وشال ہے حضرت یوسف علیہ السلام زمیندار جان دینے کنویں دے اندر ایک تھلے اس جناب دھرتی دے پتھر بڑا پیا آمدہ ہے جدے ذریعے پانی اوپر آندہ ہے حضرت محترم پتھر دے جا کے حضرت جبریل امین نے بٹھا دیتا حضرت یوسف علیہ السلام نو انہا کنویں اندر سٹیا اللہ نے حکم دے دیتا اے یوسف پیغمبر جا کے فی کر دے اور حکم دے دے حضرت یوسف علیہ السلام نو میں قربان جاواں صدقے جاواں اللہ پاک نے قرآن نازل کر چھڑیا اللہ فرماتے نے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ اور جا کے میرے پیارے یوسف نو وہی کر کے دس دے اے یوسف گھبرانا کوئی نہیں پریشان نہیں ہونا جی میں پراواں نے تینوں کو اندر سٹے آئے جی میں نیمہ کیتا ہے میں ایک وقت آئے گا اے پرا تیرے سامنے سجدہ بھی کر دے ہونگے تینوں میں مصر دا بادشاہ بنا دے آگا اللہ نے آمینہ دے لانو حوصلہ دیتا سونے محبوبہ جی میں تو آٹے دے ظلم کر دینے تسی مکہ چھڑ کے مدینہ گئے ہو ایک قصہ پڑھو جی میں حضرت یوسف علیہ السلام نے مصر دا بادشاہ بنایا ایمیں وقت آئے گا جی میں مکے والے تو آٹے دے زیادتیاں کر دینے وقت آئے گا تو آٹے سامنے سر جھکا کے کھڑے ہونے اللہ نے قصہ بنایا ہے ایسا قصہ ادھر اندر بڑے بڑے سبق نے اگر بندہ سکھے حسد دی بیماری تو بچے آ جائے حسد دی وجہ تو پراواں ظلم کر دینے حسد دی وجہ تو ایک دوسرے نو قتل کیتا جاندا ہے اللہ کو دعا ہے میں سے بات اکتفا کردا ہے اپنی بات کو ختم کرنا آئندہ جمعہ انشاءاللہ اس بات نو بیان کران گے وہ اندر گیا کس طرح باپ کو جا کے انہوں دسیا کہ بیڑیا کھا گیا ہے وہ واقعہ انشاءاللہ آگے ہوئے گا اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین